ہن میں دعوت خطاب دینا ساڈے فیصل آباد تو آئے ہوئے خطیب حضرت مولانا رضوان توحیدی حافظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتی وان اور اپنے مخصوص انداز اندر قرآن و حدیث دی روشنی دے نال ساڈے دلاں نوں منور فرمان۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے جو ساری کائنات دا داتا، حاجت روا، مشکل کشا، بگڑی بنانے والا، پوری کائنات دا نظام چلانے والا اکیل ہے۔ اس دی ذات اندر، اس دی صفات اندر، اس دے اوصاف اندر، اختیارات اندر، عبادات اندر کوئی دوسرا شریک نہیں۔ ابد تو کل ہے، اجل تک اللہ رہے گا، اور ہمیشہ ہی اس دیاں بادشاہیاں، ہمیشہ اس دیاں ہی بادشاہیاں رہن گیاں۔ باقی ہر شے نوں فنا ہے، اللہ احکم الحاکمین دی ذات نو بقا ہے۔ اس تو بعد ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام نبی رحمت، امام الانبیاء، سید الانبیاء، سید الرسل، ختم الرسل، رہبر و رہنما جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم واسطے جو آیت کریمہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، اللہ احکم الحاکمین نے اس آیت دے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو تسی اللہ پاک دے کولو ڈر جاؤ، حقا تقاتہ ہی، جس طرح اللہ پاک کولو ڈرن دا حق ہے، ولا تموتن الا وانتم مسلمون، فرمایا تانوں نہ موت آئے مگر اس حالت دے اندر کہ تسی پکے اور سچے مسلمان ہوو۔ اج میں انشاءاللہ اللہ پاک دی رحمت اور اس دے فضل دے نال اللہ تعالی دے کولوں ڈرنا، اللہ دا ڈر اپنے دل دے اندر رکھنا، اور جیڑا بھی کام اسی کریے او دے اندر للہیت دا ہونا، میں بیان کراں گا جس نو تقوی کیا جاندا ہے۔ میں اللہ کو دعا کرنا اللہ سونیا مینو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرما، اور سنن سناؤن تو بعد اللہ سانو سبنا نو عمل کرن دی توفیق عطا فرما۔ اے دنیا دی زندگی اے بہت مختصر ہے، ساڈے چوں کسے نو بھی اس بات دا علم نہیں کہ کیڑا دن ساڈی زندگی دا آخری دن بن جانا ہے، کیڑا گھنٹہ ساڈی زندگی دا آخری گھنٹہ بن جانا ہے، کیڑا منٹ ساڈی زندگی دا آخری منٹ بن جانا ہے، کیڑا سیکنڈ ساڈی زندگی دا آخری سیکنڈ بن جانا ہے، اور کیڑا بول ساڈی زندگی دا آخری بول بن جانا ہے۔ اس واسطے اللہ کو دعا کریے اللہ سونیا ساڈی زندگی دا جڑا آخری بول ہوئے نا او اے ہوئے لا الہ الا اللہ، کیونکہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من کان آخر کلامہ لا الہ الا اللہ داخل الجنہ۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑے بندے دی زندگی دے آخری بول اے بن گئے نا کہ لا الہ الا اللہ
اللہ جی تواڈے تو علاوہ ساڈا الہ کوئی نہیں، ساڈا معبود کوئی نہیں، اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ جی تواڈے سچے رسول نے جیڑے بندے دی زندگی دے آخری الفاظ بن جان آقا فرماندے نے داخل الجنہ، سیدھا اللہ دی جنت چ داخل ہو جائے گا۔ اللہ کو دعا کردا اللہ سونیا ساڈی زندگی دے آخری بول لا الہ الا اللہ ہو جان، اور جیڑا میں بیان کرن دا ارادہ رکھدا ہاں کہ لوگو اپنے ہر کام نو نیکی والے کام نو جدوں بھی کرنا ہے صرف اللہ دی رضا لی کرنا ہے، اللہ نو راضی کرن واسطے کرنا ہے۔ اور اللہ پاک نے قرآن پاک دے اندر جتھے عبادات دا ذکر کیتا ہے اللہ پاک نے آخر تے اے ذکر کیتا ہے تاکہ تسی متقی بن جاؤ۔ مثلا پہلا سپارہ اللہ پاک دے قرآن دا اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، فرمایا ساری کائنات دے لوگو اپنے رب دی عبادت کرو، اپنے رب دی عبادت کرو، تہاڈا او رب جن نے تانوں پیدا کیتا ہے تے جن نے تہاڈے تو پہلے لوگاں نوں بھی پیدا کیتا ہے، لعلکم تتقون تاکہ تسی تقوی اختیار کرنے والے بن جاؤ، تاکہ تسی متقی بن جاؤ۔ اللہ پاک نو متقی بندہ جیڑا ہے او دے نال پیار بھی بڑا ہے، اور اللہ پاک چاہندے نے کہ ساری دنیا دے لوگ جیڑے نے وہ متقی بن جان، تقوی اختیار کرنے والے بن جان قیامت والے دن، کیونکہ اللہ پاک نے فرمایا یوم نحشر المتقین الی الرحمن وفدا، کہ قیامت نو بھی نا اللہ پاک دی طرف متقی بندیاں دے وفداں دے وفد، گروہاں دے گروہ اللہ فرماندے نے اے وفد بن کے میرے کو لاؤن گے۔ متقی لوگ انہاں نال اللہ پاک نو پیار ہی بڑا ہے، اللہ فرماندے نے ان للمتقین مفازا، لوگو جڑے متقی لوگ نے ایک کامیاب لوگ نے، ایک کامران لوگ نے۔ اس واسطے اگو رمضان دا مہینہ آ رہا ہے نا، اسی ساریاں نے روزے رکھنے نے تے روزیاں دا بھی مقصد اے ہے، اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنو، اے ایمان والیو کتب علیکم الصیام، تواڈے تے روزے فرض کر دیتے گئے نے، کما کتب علی الذین من قبلکم، جس طرح تواڈے تو پہلے لوگاں تے فرض کر دیتے گئے سن، اور اللہ فرماندے نے لعلکم تتقون، روزیاں دا بھی مقصد اے وے کہ تسی متقی تے پرہیزگار بن جاؤ۔ اللہ پاک کو دعا ہے اللہ پاک سانو تقوی اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ آؤ میں پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک فرمان تو آڈے سامنے رکھنا وا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابی سیدنا ابو ذر رضی اللہ تعالی عنہ نو ارشاد فرمایا سی، آقا علیہ السلام دے صحابی ابو ذر بیان فرماندے نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اتق اللہ حیث ما کنتا، اے میرے صحابی ابو ذر جتھے بھی ہوویں اللہ پاک دے کولوں ڈریا کر، اتق اللہ، اللہ دا ڈر اپنے دل اندر رکھیا کر، تقوی اختیار کریا کر، حیث ما کنتا، تو جس جگہ تے بھی ہوویں، اس واسطے بندہ جس حال اندر ہووے، جس جگہ تے بھی ہووے، بندے نو اللہ پاک کو ڈرنا چاہیے، تقوی اختیار کرنا چاہیے۔ ابو ذر بیان فرماندے نے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اتبعی الحسنۃ السیئۃ الحسنہ، اے میرے صحابی ابو ذر نیکی کر کے نا نیکی تے گناہ جیڑا انہوں مٹایا کر، فرمایا جے تیرے کو کوئی غلطی ہو جائے، اللہ دی نافرمانی ہو جائے، اللہ دی نافرمانی تو فوری بعد نیک عمل کرنے شروع کر دیا کر، جدو تو نیک عمل کرنے شروع کر دیں گا نا تمحوہا،
فرمایا انہاں دے ذریعے اللہ تیریاں برائیاں نو مٹا دے گا، اللہ برائی ختم کر دے گا، گناہ معاف کر دے گا۔ وخالق الناس بخلق حسن، اے ابو ذر لوگاں دے نال اچھے اخلاق دے نال پیش ہونا ہے۔ اے پیغمبر علیہ السلام دا صحیح فرمان ہے، میں اللہ کو دعا کردا اللہ سانو ساریاں نو اچھا اخلاق اپنا پیدا کرن دی توفیق عطا فرما، اللہ لوگاں دے نال اچھے طریقے نال پیش ہون دی توفیق عطا فرما، اللہ سانو ہر تیری جڑی ہے ساڈے کولوں نافرمانی ہو جائے فوری نیک عمل کرن دی توفیق عطا فرما، اور سانو تقوی اختیار کرن دی توفیق عطا فرما۔ یہ تقوی ایسی چیز ہے جدا اللہ پاک نے اپنے پاک کلام دے اندر جگہ جگہ تے ذکر فرمایا ہے۔ میں اللہ کو دعا کردا اللہ جنی دیر میں بیٹھا زیادہ تو زیادہ قرآن پڑھن دی توفیق عطا فرما دیں، کیونکہ اس زبان تے اختیار کدا ہے؟ اللہ دا ہے۔ یہ نہ میرا اختیار ہے نہ تہاڈا اختیار ہے، یہ زبان چو جڑے بول نکلدے نے اوہدی رحمت دے نال ہی نکلنے نے۔ اللہ پاک مینوں زیادہ قرآن پڑھن دی توفیق عطا فرمائے، اور سانو سنن تو بعد اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ او اللہ پاک دا قرآن سنو، اللہ پاک فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو اللہ پاک دے کولوں ڈر جاؤ، حق تقاتہ جداں اللہ پاک دے کولوں ڈرن دا حق ہے، ولا تموتن الا وانتم مسلمون۔ فرمایا جدو توانو موت دا وقت آوے، اس حالت دے اندر توانو موت آوے کہ تسی پکے تے سچے مسلمان ہوو، یعنی تقوی اس قدر اختیار کرو، یہ تقوی تواڈے آخری سانس تک جانا چاہیے، آخری لمحے تک جانا چاہیے، آخری الفاظ تواڈے تقوی والے ہونے چاہیے نے۔ اس واسطے لوگوں تقوی اختیار کرو، جدے بارے اللہ پاک نے بار بار قرآن پاک دے اندر فرمایا ہے کہ تے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ ماشاءاللہ، اہلم و سہلم مرحبا۔ ساڈے محبوب خطیب حضرت مولانا وقار حیدر صاحب تشریف لے کے آگے نے، اللہ پاک انہاں دا تشریف لیونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اللہ پاک سانو سنن دی توفیق عطا فرمائے۔ میں اللہ پاک دے قرآن دا ذکر کر رہا ہاں، او لوگو اللہ دے قرآن نے بار بار تقوی دا ذکر کیتا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم، اے ساری کائنات دے لوگو اپنے رب دے کولوں ڈر جاؤ۔ کیڑی ذات ہے اللہ پاک دی؟ الذی خلقکم من نفس واحدہ، او ذات جن نے تانوں ایک جان چوں پیدا کیتا ہے، وخلق منها زوجها، پھر او دے وچوں ہی اللہ نے او دی بیوی اما جی حوا نو پیدا کیتا ہے۔ اللہ فرماندے نے وبث منهما رجالا كثيرا ونساء، پھر انہاں دونوں دے ذریعے اسی بہت زیادہ عورتاں نو پیدا کیتا، بہت زیادہ مرداں نو پیدا کیتا، اور اللہ فرماندے نے واتقوا اللہ الذی تساءلون به والارحام، او لوگو اس رب کولوں ڈر جاؤ جس رب دے نام دا تسی سوال کر دے جے، جس رب دے نام دا ایک دوسرے کولوں سوال کر دے جے، والارحام، اور خونی رشتیاں دے معاملے دے اندر اللہ پاک دے کولوں ڈر جاؤ، یعنی صلہ رحمی کریا کرو، آپس دے اندر میل جول رکھیا کرو، محبت دے نال ایک دوسرے نو ملیا کرو۔ او اللہ پاک دے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔
اللہ فرماندے نے ایمان والیو یا ایھا الذین آمنو اے ایمان والے لوگو اتقوا اللہ اللہ پاک دے کولوں ڈر جاؤ وقت اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا سیدھی سادی بات کریا کرو ایویں ول نہ رکھیا کرو ایویں کاروبار کردیاں ہویاں جھوٹ نہ بولیا کرو ایویں مسلماناں دے نال ہیرا پھیریاں نہ کریا کرو ایویں کسی دی عزت نفس نو نہ رولیا کرو اللہ فرماندے نے وقولوا قولا سدیدا سیدھی بات کرنی ہے سیدھی سادی بات کرنی ہے ایویں فضولیت والی بات نہیں کرنی ایویں فضولی بولی نہیں جانا ایویں کسی مسلمان نو ذلیل نہیں کرنا کیونکہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت آقا فرماندے نے جیڑا بندہ اللہ پاک تے ایمان لے کے آندا ہے جیڑا بندہ آخرت دے دن تے ایمان رکھدا ہے فلیقل خیرا اونوں چاہیدا گل کرے تے چنگی گل کرے تے ستھری گل کرے تے صاف گل کرے اولیاء سمت یا بندہ خاموش ہو جائے اولیاء سکوت یا بندہ خاموش ہو جائے اس واسطے اللہ فرماندے نے وقولوا قولا سدیدا اللہ پاک دے کولوں ڈرنا ہے تے سیدھی سادی بات کرنی ہے یصلح لکم اعمالکم جدو اللہ کولوں ڈر کے سیدھی سادی بات کرو گے اللہ تواڈے عملاں دی اصلاح کر دے گا تواڈے عملہ معاملات نو درست کر دے گا ویغفر لکم ذنوبکم تے اللہ پاک تواڈے گناہاں نو معاف کر دے گا ومن یطع اللہ ورسولہ جڑا اللہ دی اطاعت کردا ہے اللہ دے رسول دی فرما برداری کردا ہے اللہ فرماندے نے فقد فاز فوزا عظیما وہ بندہ کامیاب ہو جاندہ ہے بندہ عزتاں پا جاندہ ہے اس واسطے اللہ پاک دے کولوں ڈرنا ہے آؤ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے آقا فرماندے نے التقوی ہاہنا ویشیر الی صدرہ ثلاث مرات ابو ہریرہ بیان فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے میرے صحابہ تقوی ایتھے وے اور نبی پاک نے اپنے سینے دی طرف اشارہ فرمایا ہے 3 دفعہ نبی پاک نے فرمایا ہے تقوی بندے دے دل اندر ہوندا ہے یعنی تقوی تو مراد کی ہے بندہ اکیلا بھی ہووے تے اے دا دل اللہ پاک دے کولوں ڈردا ہووے اے تنہائی اندر بھی ہووے تے آکھے میرا رب مینوں ویکھ رہا ہے اے کسے حال دے اندر بھی ہووے تے اللہ پاک دا ڈر دے دل دے اندر موجود ہووے اے نہ ہووے کہ لوگاں دے سامنے تے متقی ہے لوگاں دے سامنے تے پرہیزگار ہے تنہائی اندر اللہ دیئے اللہ دے رسول دیاں حداں نو پامال کیتی چاہندا ہے تنہائی دے اندر موبائل تے گانے ویکھ رہا ہے گانے سندا پیا ہے انڈیا دیاں فلماں ویکھدا پیا ہے اداکاراں دے ڈانس دیکھدا پیا ہے اے تنہائی اندر بیٹھا ہے دے ہاتھ دے اندر موبائل ہے اینوں پتہ ہے کوئی ویکھن والا نہیں جے دے دل اندر تقوی ہوئے گا اے دے دل دے اندر جے تقوی ہوئے گا پھر تنہائی اندر بھی بیٹھ کر کے کہے گا اللہ میرا ویکھ رہا ہے اللہ میرا جاندا ہے قیامت والے دن سارے پول ہی کھل جانے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک اور فرمان یاد آیا ہے نبی پاک دونوں جہاناں دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بیان فرماندے نے آقا فرماندے نے ان الدنیا حلوۃ خاضرۃ اے میرے صحابہ اے دنیا دی جیڑی زندگی ہے نا آقا فرماندے نے
نے بڑی میٹھی جی زندگی ہے نا میٹھی زندگی اے دنیا دی زندگی بڑی پیاری جی زندگی ہے اتوں جان نو دل نہیں کردا اتوں بندے دا دل لگ جاندا ہے کتے دنیا دیاں سرسبز شاداب فصلاں ویکھ رہا ہے کتے دنیا دے جانور ویکھ رہا ہے کیوں قرآن نے دوسری جگہ ذکر کیتا ہے فرمایا زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب سونے زین للناس مزین کر دیتی گئی ہے خوبصورت کر دیتی گئی ہے اے دنیا دی زندگی کس وجہ کر کے حب الشہوات اپنے خواہشات دی انساناں دی خواہشات دی محبت دی وجہ کر کے مینوں بھی میرا بھی دل کردا ہے میریاں زندگی اندر خواہشاں پوریاں ہونیاں چاہیدیاں نے جدوں میں اپنیاں خواہشاں پوریاں ہوندیاں ویکھدا ہاں دل خوش ہو جاندا ہے فرمایا حب الشہوات من النساء عورتاں دی وجہ کر کے دنیا دی زندگی مزین کر دیتی گئی ہے والبنین بیٹیاں دی وجہ کر کے دنیا دی زندگی جناب مزین کر دیتی گئی ہے والقناطیر المقنطرۃ من الذهب والفضة سونے تے چاندی دے جمع ہوئے کیتے خزانیاں دی وجہ کر کے اے دنیا دی زندگی مزین کر دیتی گئی ہے والخیل المسومۃ والانعام والحرث نشان زدہ گھوڑیاں دی وجہ کر کے جانوراں دی وجہ کر کے انہاں کھیتیاں دی وجہ کر کے اللہ فرماندے نے دنیا دی زندگی بڑی مزین تے بڑی خوبصورت کر دیتی گئی ہے فرمایا ذالک متاع الحیات الدنیا او لوگو یاد رکھیا جے اے سارا کچھ صرف دنیا دی زندگی واسطے آئے اے سارا کچھ دنیا دی زندگی واسطے آئے فرمایا واللہ عندہ حسن المآب جیڑا تواڈے رب کولے او بہت اچھا ٹھکانہ ہے جیڑا تواڈے رب کولے او جنت ہے قل اعنبئکم سونیا کہہ دیو آؤ میں تانوں خبراں دواں بخیر من ذالکم جیڑا تواڈی دنیا دی زندگی نالوں بہتر ہے او اللہ پاک دے کول تواڈا جنت والا گھر ہے اس واسطے اللہ دے پاک پیغمبر فرماندے نے الدنیا او لوگو جیڑی دنیا دی زندگی حلوۃ خاصرۃ بڑی میٹھی زندگی ہے بڑی سرشداب زندگی ہے ان اللہ مستخلفکم فیہا فینظر کیف تعملون اللہ پاک تانوں دنیا دی زندگی دے کے اللہ پاک ویکھنا چاہندے نے کہ کس طرح دے تسی عمل کر دے جے کس طرح دنیا دے اندر زندگی گزار دے جے اگے نصیحت ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی آقا فرماندے نے فتقوا الدنیا او لوگو دنیا دی ہرس کولوں بچیا جے او دنیا دے مال دی لالچ کولوں بچیا جے واتقوا النساء اور اللہ فدے پاک پیغمبر فرماندے نے عورتاں دے فتنے کولوں بچیا جے عورتاں دے شر کولوں بچیا جے او لوگو تنہائی اندر بیٹھے ہیں موبائل دے اوتے جدوں بغانیاں عورتاں نو دیکھ دے جے غیر محرم عورتاں نو دیکھ دے جے فوری اللہ پاک دا ڈر اپنے دل اندر لے کے آیا کرو بلکہ تقوی جڑا اے ہوئی چیز ہے کہ بندہ تنہائی اندر بیٹھے اللہ پاک دا ڈر اپنے دل اندر رکھے اللہ کتے ایس وجہ کر کے منو دنیا اندر پکڑنا آ جائے میرے انہاں گناہاں دی وجہ کر کے دنیا میری تنگ نہ کر دیتی جائے انہاں گناہاں دا بوجھ نہ میرے اتے آ جائے کیونکہ ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اکثر بندے دی زندگی تانگی اس وجہ تو کر دیتی جاندی ہے زندگی دیاں رونقاں اس وجہ تو ختم کر دیتیاں جاندیاں نے کہ بندہ اللہ تے رسول دیاں بغاوتاں کرنے والا ہو جاندا ہے بندہ اللہ تے رسول دا نافرمان ہو جاندا ہے ومن اعرض عن ذکری
फइन्न लहू मईशतन ज़न्का व नहशुरुहु यौमल क़ियामत आमा। अल्लाह फरमांदे ने जेड़ा मेरे जिक्र तो मुंह फेर लेंदा है, जेड़ा मेरे जिक्र तो मुंह फेरदा है ते अपनी ख्वाहिशात दे पीछे चल जांदा है, दुनिया दी जिंदगी ओदी असी तंग कर देने आ। इस वास्ते नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने फत्तकुद दुनिया, दुनिया दे माल दी हिरस तो बचना है, वत्तकुन निसा, औरतां दे फितने कोलों बचना है। आओ ना अल्लाह पाक दे कुरान दा तीसरा मुकाम अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह, ईमान वालियो अल्लाह पाक दे कोलों डर जाओ। अबल तनजुर नफ्सुम मा कद्दमत लिगद, हर बंदे नूं तुहाडे विचों सोचना ते वेखना चाहिदा है उन्हें क़यामत वास्ते की कमाइयां कीतियां ने, उन्हें क़यामत वास्ते केड़े अमल कीते ने। मैनू अफसोस दे नाल कहना जा पैंदा है मेरे वीरों ते मेरे बुजुर्गों ते मेरे दोस्तों, साडियां जिंदगियां गुजर गईयां ने बेनमाजी दी हालत दे अंदर। असी नमाज़ां नहीं पढ़ियां, जिंदगियां गुजर गईयां ने, जिंदगियां गुजर गईयां ने। रमजान दे महीने आए ने, असी ओदे अंदर फायदा नहीं उठाया, रोजे नहीं रखे, जिंदगियां गुजर गईयां ने। असी अज तक अपने मेल जोल अपने अजीजो अकारब दे नाल अच्छे नहीं रखे। ये जिंदगियां गुजर गईयां ने अल्लाह दी नाफरमानी अंदर, जिंदगियां गुजर गईयां ने अल्लाह दे रसूल दी नाफरमानी दे अंदर। ते कुरान अंदर वेखो वल तनजुर नफ्सुम मा कद्दमत लिगद, ओ किते दुनिया अंदर ही खुबिया ना रही, दुनिया दे मामलात अंदर ही खुबिया ना रही, अपनी आखिरत वास्ते भी वेख लई, कल क़यामत वास्ते तू की जमा कीता है, कल क़यामत वास्ते की कुछ कमाया है। दुनिया वास्ते ते मरदा भी पिया है, दुनिया दे माल दी खातर जींदा पिया है। तेरी नजर कली दुनिया दे आए, मेरी नजर कली दुनिया दे आए। फरमाया वल तनजुर नफ्सुम मा कद्दमत लिगद, ए 4 दिन दी जिंदगी ते नजरा रखन वाले आए, हमेशा दी जिंदगी वाल भी कदी अपना ध्यान कर। ओदे वास्ते की कमाइयां कीतियां ही, ओदे वास्ते कमाइयां पता केड़ियां करनियां ने। ओए पढ़ ले नमाज अदा, कर ले ज़कात नू, ओ नेकियां दा बीज बीजी, उठ अद्धी रात नू, छड्डना जहान आखर, ओ सोच किसे बात नू, वेख लै करून पार, ओ सिर उत्ते चा गया, उठ जागो प्यारे वेला, ओ मौत नेड़े आ गया, कुछ नहीं कमायो ही वेला, ओ सुतिया विहा गया, कलिया सी रब तेनू, ओ नेकियां कमान नू, तू इथे आके रोज बैठा है कमान ते हंडान नू। वेख लै ओ राजे राने, ओ छड्डी जांदे नी जहान नू, नबी सुलेमान हुक्म जिन्ना ते चला गया, उठ जागो प्यारे वेला, मौत नेड़े आ गया, ते टैनी न रहनी सदा, ओ फुल्लां दी बहार होए, सदा नहीं ओ महफलां ते, ओ सदा नहीं ओ यार होए, सदा नहीं ओ रहना इथे, और रिज़वान गुनाहगार होए, जेड़ा तेनू आके ते ए दरस सुना गया, उठ जागो प्यारे वेला, ओ मौत नेड़े आ गया, कुछ नहीं कमायो ही वेला, ओ सुतिया विहा गया। एक और अल्लाह वाला बड़ी प्यारी गल करदा है, ओ आंदा है आखिरी आवाज बंदिया एक दिन बैनिया, आखिरी आवाज बंदिया एक दिन बैनिया, ए दुनिया दे बाजारां विच इको फेरा तेरा ए, फेर नहीं आउना इथे, ओ जोगी वांग फेराए
عمل کمال چنگے او وقت سویر آئے چغلے اخیت چڑیاں جاگ پھر آنیاں آخری آواز بندیاں ایک دن پینیاں اللہ پاک دا ڈر اپنے دل اندر پیدا کر لو وَلْتَنْشُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ پھر اللہ فرماندے نے اللہ پاک دے کولوں ڈر جاؤ کیوں ان اللہ خبیر بما تعملون اللہ پاک فرماندے نے جڑے بھی تسی عمل کردے پے جے چاہے چنگے عمل کردے پے جے اور چاہے برے عمل کردے پے جے ان اللہ خبیر اللہ پاک باخبر ہے اللہ پاک نو ساری ہی خبراں نے اے نہ سمجھیا کر میں کلا بیٹھا ہوں میریاں خبراں کسے نو نہیں ان اللہ خبیر بما تعملون جدوں اسی اللہ کولوں ڈرن والے بن جاواں گے تنہائیاں ساڈیاں پاک ہو جان گیاں للہیت ساڈے دلاں دے اندر آ جائے گی پھر اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ اللہ فرماندے نے جڑا اللہ کولوں ڈر جاندا ہے نا يَجْعَل لَّهُ مَخْرَجًا تیریاں تنگیاں دے راہ اللہ گزرن واسطے تیرے رستے کٹ دین گے تنگیاں دے وچوں ننگن دے نا اللہ رستے کٹ دین گے جنیاں بھی مشکلات ہون حالات جننے بھی تنگ ہون اللہ کولوں ڈریا کر اللہ پاک دا ڈر اپنے دل اندر رکھیا کر یجعل لہ مخرجا دنیا دے ہر تنگی دے وچوں اسی گزرن دے راہ کٹ دینے آئیں اور اللہ فرماندے نے وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ تقوی والا بندہ جیڑا ہے انہوں اسی اوتھوں رزق دینے ہاں جتھوں دا وہم و گمان بھی نہ ہووے جتھوں دی سوچ بھی جتھے بند ہو جاوے اسی سمجھنے ہاں ساڈے معاملات اندر بڑیاں الجھنا نے اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا او جیڑا اللہ کولوں ڈر جاندا ہے اسی او دے معاملات آسان کر دینے ہاں او دے کماں اندر آسانیاں پیدا کر دینے ہاں اگر چاہنے ہاں مشکلات آسان ہون اگر چاہنے ہاں زندگی خوشگوار ہووے اگر چاہنے ہاں ساڈا رب ساڈے تے راضی ہووے تے اسی اپنے رب دیاں رحمتاں اپنے اوتے اتر دیاں ویکھیے پھر تقوی اختیار کرنا پینا ہے اپنی تنہائی نو پاک کرنا پینا ہے تنہائی دیاں نمازاں پڑھنیاں پینیاں نے تنہائی جو قرآن دیاں تلاوتاں کرنیاں پینیاں نے آؤ اللہ پاک دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے سیدنا ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ سیدنا ابو ذر فرماندے نے قلت یا رسول اللہ اوصنی میں اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نو پوچھا کہ علیہ الصلوۃ والسلام نو سیدنا ابو ذر فرماندے نے میں اللہ دے رسول کو سوال کیتا اللہ دے رسول مینوں کوئی وصیت کر دیو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی وصیت فرمائی ہے فرمایا اوصی کا بتقوی اللہ اے میرے صحابی ابو ذر میں تینوں تقوی دی وصیت کردا پیا واں جس حال اندر بھی ہوویں جس حالت اندر بھی ہوویں اللہ پاک دے کولوں ڈرنا ہے تقوی اختیار کرنا ہے اور نبی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے انہ راس الامر کلہ اے میرے صحابی ابو ذر جیڑا تقوی ہے نا اے ہر کام دی بنیاد ہے ہر کام دی ضرورت ہے یعنی جیڑا بھی اسی عمل کریے ساڈے دل اندر تقوی ہونا چاہیے اگر تقوی ہویا تے نمازاں ساڈیاں قبول ہون گیاں اگر تقوی ہویا تے روزے ساڈے قبول ہون گے اگر تقوی ہویا تے صدقہ و خیرات ساڈا قبول ہوئے گا اگر عاجزی ہوئی تے ساڈا ہر عمل ساڈے رب نو قبول ہوئے گا اس واسطے اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی بیان کردے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے سانو خطبہ ارشاد فرمایا ہے خطبہ کیڑا حجۃ الوداع دے موقع تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اے میرے صحابہ اتقوا ربکم اپنے رب دے کولوں ڈر جاؤ وصلو خمسکم اور نبی فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم 5 نمازاں ادا کریا کرو وصوموا شہرکم رمضان المبارک دے روزے رکھیا کرو اور آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے وصلو آقا فرماندے نے صلو خمسکم وصوموا شہرکم وادوا زکات اموالکم تے اپنے مالاں دی زکات ادا کریا کرو اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے واطیعوا ذا امرکم اپنے اولو الامر جڑے تواڈے حکمران نے انہاں دیاں جڑیاں باتاں اللہ دے رسول دے تابع نے جڑے حکم اللہ تے او دے رسول دی موافقت دے اندر دین انہاں دی اطاعت کریا کرو اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے تدخلوا جنت ربکم فرمایا تسی اے عمل کرو گے تے اپنے رب دی جنت اندر داخل ہو جاؤ گے میں اللہ کو دعا کردا اللہ سانو تقوی اختیار کرن دی توفیق عطا فرما اللہ سانو متقی بنن دی توفیق عطا فرما جدوں اسی متقی بن جاواں گے انشاءاللہ قیامت دا دن ہوئے گا اللہ فرماندے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا جڑے متقی لوگ ہون گے انہاں دے گروہاں دے گروہ انہاں دیاں قافلیاں دے قافلے اللہ پاک دی جنت دی طرف روانہ ہون گے جنت دی طرف چلائے جان گے حتی اذا جاؤها وفتحت ابوابها جدوں جنت دے دروازیاں جو پہنچ جان گے جنت دے دروازے نواز سے کھول دیتے جان گے وقال لهم خزنتها تے جنت دے دروگے جنت دے فرشتے انہاں نو کی کہن گے جڑا جنت دا دربان ہوئے گا او اینو کہن گے سلام علیکم طبتم فادخلوها خالدین اپنے رب دی خاطر عمل کرن والے آئے اپنے ہر کام نو اللہ دی طرف منسوب کرن والے آئے اللہ دے عذاباں کولوں ڈرن والے آئے متقی تقوی والے آئے آجا سلام علیکم تواڈے تے سلامتی ہووے اور اللہ طب تم خوش ہو جاؤ فادخلوها خالدین اللہ دی جنت سے داخل ہو جاؤ ہمیشہ ہمیشہ اس جنت اندر ہی رہنا جے ہمیشہ ہمیشہ جنت دیاں موجیں ماننیاں جے ہن تواڈے تے غم نہیں آن والا تواڈے تے پریشانیاں نہیں آن والیاں تواڈے تے مصیبتاں بیماریاں نہیں آن والیاں تانوں ہن گھبراہٹ نہیں آن والی مایوسیاں نہیں آن والیاں کیوں اے جنت جدے وچ زمردی زمیناں دے بچھائیاں سبز رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے اوے عیش و عشرت دے دریا بہے نے او جنت جدے وچ ہمیشہ جوانی جدے وچ ہے مچھلی دی پہلی مہمانی او جنت جدے وچ شراب طہورا جدے وچ نے آلات مٹھیاں کھجوراں او جنت جدے وچ جواناں نے ہوراں کا دیاں نے تصویراں کٹیاں مصور انسان کر سکدا ای نہیں تصور
اے جنت ہے نہ جنت جدے بارے اللہ پاک نے فرمایا ہے وساریو الی مغفرۃ من ربکم، او لوگو جلدی کر لو اپنے رب کولوں بخشش منگن واسطے، اپنے رب کولوں مغفرت منگن واسطے، و جنتن اس جنت واسطے جلدی کر لو عرضها السماوات والارض جدی چڑائی آسماناں زمیناں دے برابر ہے، اور اللہ فرماندے نے او عدت للمتقین، کنا واسطے تیار ہے وہ عدت للمتقین، اللہ فرماندے نے وہ اللہ دے متقی بندیاں واسطے جنت تیار کیتی گئی ہے، تے متقیاں دیاں اللہ ایتھے نشانیاں بھی بیان کر دینے الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ فرماندے نے متقی وہ لوگ نے ینفقون فی السراء والضراء جڑے آسانیاں اندر بھی اللہ دے رستے اندر خرچ کرن والے، تنگیاں اندر بھی اللہ دے رستے اندر خرچ کرن والے، والکاظمین الغیظ اور اپنے غصے نو پی جان والے، اور اللہ فرماندے نے والعافین عن الناس لوگ انہاں تے زیادتیاں کر جاندے نے، اے لوکاں دیاں زیادتیاں نو اپنے سر تے نہیں لیندے، لوکاں دیاں زیادتیاں دی پرواہ نہیں کردے، کیوں؟ انہاں دا عقیدہ ہوندا ہے ایک دن اسی مر مٹ جانا ہے، ایک دن پھر دوبارہ اٹھائے جانا ہے، اللہ دیاں جنتاں دے والی بن جانا ہے، سانو تے طلب اس جنت دی، انہاں نو دنیا دی پرواہ نہیں، والعافین عن الناس اے لوگاں نال درگزر کرن والے نے، واللہ یحب المحسنین۔ اللہ ایسے نیک لوکاں دے نال بڑا ہی پیار کردے نے، ایسے نیک لوکاں نال اللہ پاک بڑی محبت کردے نے، اس واسطے جتھے بھی ہوئیے اللہ کولو ڈریے، اپنی آخرت نو اپنے سامنے رکھیے، اپنی آخرت دی زندگی وال توجہ کریے، اللہ پاک دیاں رحمتاں ہو جان گیاں، اللہ پاک سانو ساریاں نو تقوی اختیار کرن دی توفیق عطا فرما، اللہ سانو تقوی اختیار کرن دی توفیق عطا فرما، اللہ سانو تقوی اختیار کرن دی توفیق عطا فرما، اللہ اپنی نافرمانیاں تو سانو محفوظ فرما، اللہ اپنی فرما برداریاں کرن دی توفیق عطا فرما، اللہ جنی دیر زندہ رہیے اللہ وہ عمل کرتے رہیے جڑے عمل تینو خوش کر دین والے ہون، اللہ انہاں عملاں تو سانو بچا کے رکھیں جے، اللہ جنہاں عملاں نال تسی ناراض ہو جاندے جے، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔